جتنے مومنین مریض بیمار علیل ندی صحت و سلامتی واسطے بھی خاندان تطہیر تے صلوات الہی قلبی محجوب و نفسی معیوب و عقلی مغلوب و حوائی غالب و طاعتی قلیل و معصیتی کثیر و لسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار العیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا بحرمت محمد و آل محمد یا غفار یا غفار یا غفار برحمتک یا ارحم الراحمین اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعته یوم القیامہ اللہم عجل ولیجک الفرج اللہم عجل ولیجک الفرج اللہم عجل ولیجک الفرج والعافیت والنصر ومد فی عمرہ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم بجاہ محمد وآلہ الطاہرین پروردگار اللہ مومنین دی عبادت قبول فرما انہ دے مرحومین دے درجات بلند فرما اس جامعہ علمیہ نو کامیابی و کامرانی و سرفرازی عطا فرما اس دے معلمین متعلمین محسنین دیاں توفیقات خیری اضافہ فرما صدقہ محمد و اہل بیت محمد سانو عمل سہل کرن دی توفیق عطا فرما امام زمان دے آوان و انصاری شامل فرما پروردگار اللہ ساری دعاواں قبول کر کے ساری احسان فرما انہا دعاواں دی قبولیت واسطے خاندان تطہیر تے صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی النبی الامی القرشی الابتہی المکی المدنی العربی السراج المضیء والکوکب الدری صاحب الوقار والسکینہ المدفون بأرض المدینہ الرسول المسدد والمصطفى الامجد والمحمود الاحمد محبوب الہی العالمین صلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين صلوات الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر صلوات مومنین کرام
سوشل ڈسٹینس دا جڑا فارمولا ہے بھی کم از کم 2-3 فٹ بندہ ایک ویکل دور باوے تو ساتھ کئی کرہاں ایک ویکل دور بہ گئے ہو یا اتنی احتیاط کیتی بیٹھے ہو. اتنی احتیاط تا ڈاکٹر ہی نہیں آدھے جو ایک ویکل دور بہو جتنے تساں بہ گئے ہو. بہرحال تھوڑی اپنی طب یا اپنا فارمولا ہے اس دے وچ میں کہیں قسمی اپنی رائے پیش نہیں کر سکتا. توجہ ہی جو گفتگو دا آغاز کی ونجے. نعرہ تکبیر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا حیدری، نعرہ صلوات. ماشاءاللہ ماشاءاللہ. ڈھل دی گرد قسم وقت عصر دی قسم. مختلف مفسرین نے این دیگر تو مراد کی دیئے. ایک مطلب ہے اس ویلے اللہ دی ذات نے اپنے نبی تو وحی بھیجی ہے. پہلی وحی دیگر دے ویلے او ویلا خدا کو اتنا پسند ہے جو اللہ نے انہا گھڑیاں دی قسم چاہیے. وَالْعَصْرِ إِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ. ڈل دیگر دی قسم جس ویلے میں اپنے حبیب کو وحی دیتی اس ویلے دی قسم. قسم ہو بندہ چاہتا ہے جڑا کمزور ہوئے. قسم دا سہارا ہو گندہ ہے جن دی شخصیت مضبوط نہ ہوئے. قسم دا سہارا ہو گندہ ہے کہ جڑا اپنی گلچ مزید وزن پیدا کرنا چاہتا ہوئے. اس پوری کائنات جو خدا تو بلند و بردر کوئی ذات کوئی نہیں. اللہ تو وڈا کائنات کوئی عزتدار کوئی نہیں. خالق تا عزتان دا خالق ہے. اللہ دی ذات عزتان دی خالق ہے. تو لہذا اللہ دی ذات نے قسمہ کیوں چاہیے اور مختلف مقامات تے خدا دی ذات نے قسمہ. قرآن دے اندر ایک ایسی صورت بھی ہے جن دیچ کم از کم خدا نے پہلے 10 قسمہ چاہیے. 10 قسمہ کھاون دے بعد اللہ دی ذات نے ایک گل کی دی. میرا محترم اگر خدا دی ذات اتنی مضبوط ہے طاقتور ہے ہوں جتنا مضبوط کوئی نہیں ہوں دی گل جتنی طاقت ہے جو جیرا کلام ہو دا زمین تے آوے تا قرآن بنوے دے. جڑی اتنی مضبوط ذات ہے جن دی شخصیت اتنی طاقتور ہے کیا ضرورت ہے جو اس ذات نے اتنی قسمہ چاہیے. میرا محترم یہ نہیں جو بھی تو سناسا اللہ دی گل تے یقین نہیں کرنا. جو اللہ اس گلو قسم چاہیے کہ تھانو میری گل تے یقین مجھے جڑا دو دوست آپت کلام پہ کریں دے ہوں دن تے ایک بندہ قسم دا سہارا گندہ ہے اگلے نو متوجہ کرنا چاہتا ہے. اگلے دے دل مقام اپنی گل دا پیدا کرنا چاہتا ہے تاکہ ایک میری گل دی قیمت دا پتہ لگا ونجے جو میری گل کوئی وزن ہے. لہذا اللہ دی ذات اس گل قسمہ نہیں چاہتی جو خدا اپنی گل وزن پیدا کرنا چاہتا ہے. جیڑی گل ہی خدا کلو صادق تھی وے ان گل خود بخود وزن ہوتا ہے جو آکھن اللہ اتنا عظیم ہوتا ہے. وہ گل ہر لحاظ نال جامع، وہ گل ہر لحاظ نال کامل، وہ گل ہر لحاظ نال اکمل. جیڑی گل خدا دی ذات نے کی تھی چونکہ گفتگو جرا بندہ کریں دے مجھے منہ چو الفاظ ان دی شخصیت اس دے علم دے مطابق نکل دے پہ ہوں دے. البتہ بھئی گل ہے کہ دولت کی یہ جہیں چیز ہے جو انسان دے عیبان تے پردہ پا چھڑے دی. بھئی دولت نے بڑے بڑے عیبان تے پردہ پاتا ہے. مخلوق دے بہت بڑے عیب دولت دی وجہ تو مخلوق چھپا دیں دیئے. وہ خدا کو ستار العیوب نہیں منے دے، وہ دولت کو ستار العیوب منے دیں. اگر وہ گل کہیں غریب کر چھوڑیے غریب دے منہ چو کوئی نکل گئی ہے تو ہر بندہ توہین کرے سی، ہر بندہ اس دی اتنی انسلٹ کرے سی جو بلا انہوں جرت نہ ہو سی. اگر وہ ہلکی بھیڑی گل کہیں پیسے آلے دے منہ چو نکل گئی ہے تو انہیں ہسن دی نئی بھی صحیح تھا اگو کھلدہ بیٹھے. وہ گل کو عیب محسوس اس گلو نہیں تھی، وہ گل ہلکی محسوس اس گلو نہیں تھی جو کرن اللہ پیسے اللہ ہاں ہندے نگاہ دے وچوں کہ اندہ مقام اس دی دولت اس دی جائیداد دی وجہ تو بلندہ تو انہیں گالی بھی کڑیے تا یہ حسے
اور اگر کہیں غریب نے خوبصورت جملہ حتیٰ کہ کہیں معصوم دا فرمان ہی پڑھ چھوڑے تا اگلا کان نہیں دھریں دا سنن واسطے تیار نہیں ہوندا. ہوندی وجہ یہ ہے کہ ہوندی نگاہ چوندی شخصیت نہیں ہوندی. جتنی شخصیت بلند ہوئے اے بھئی گالے جو اصلا شخصیت دولت دی وجہ تو لوگاں دی بنا کے دیئے. خدا دے نزدیک شخصیت دا معیار علم تے تقوی. یہ تو آرے سارے نزدیک جرا سا مخلوق کو عزت دا معیار اس دی جائیداد قرار دیتے یا زیادہ دولت قرار دیتے تاکہ دولت مند بندہ جتنیاں بے وقوفیاں کٹھے بیٹھا, جتنی کہیں دی توہین کرے بیٹھا, جتنیاں بے حجاب گالیاں دے بیٹھا, تسارے سنن واسطے بھی تیار, حسن واسطے بھی تیار, ان دی ہاچ ہار علامن واسطے بھی تیار. تقوی دی آخری قسم ہے کہ برائی تو روک نہ سکدا تا کم از کم دل چ نفرت کر بہے. ماشاءاللہ ماشاءاللہ. لیکن ان دے چہرے دی مسکراہٹ, ان دی اکھاں دے وچوں محبت اللہ نور جڑا سامنے والے دے چہرے تے لگدا پئے, او گل دلالت کرے دی کہ یہ دولت مند دیاں گالیاں سن کے بھی نفرت نہیں, محبت دیاں نگاہاں نال لکھدا بیٹھے. چلو بیا کچھ نہیں پردہ, روک نہیں سکدا, آنکھ نہیں سکدا, اتنا نہیں آکھ سکدا جو ایک گالی نال قبر دا ایک پچھو بن ویندا ہے. اگر اتنی جرت نہیں, کم از کم محبت نال سنتا نہیں نا, اتنا تو کر سکتے نا. حسن دی گل ہوندی بھی نہیں تے بیچارہ ہس ہس بے ہوش تھیا بیٹھا ہوندا تے اکھاں چوں پانی ہوندا نہیں. کیوں کیتی جو ہے. اگر کہیں غریب نے قرآن دی آیت پڑھی ہے کہ کوئی چنگی نہیں لگی, علی دے بچڑا دا فرمان پڑھے سوئے چپ کر بے, یہ کوئی محفل تیرے بولن دیئے آکے وڈن دی گل تے بھوک تھیندے ہو نہیں. میرا محترم, عزت دا معیار تقوی, عزت دا معیار علم. اور یاد رکھے دنیا دا ہر طالب علم, یہ نہیں بھی مدرسے جرا علم حاصل کرے ہو طالب علم ہے تے جرا باہر کالج یونیورسٹی پڑھے ہو اسٹوڈنٹ. بھئی اگر اسٹوڈنٹ دا معنی کی دا ونجہ دا طالب علم بنے, یہ نہیں بھی جرا مدرسے پڑھے ہوئی طالب علم ہے اور جرا کالج گئے وہ اسٹوڈنٹ, یہ طالب علم نہیں. جہڑے جتوں علم حاصل کرن گئے وہ طالب علم ہے. لہذا کوئی طالب علم چاہے کوئی کالج میں دا پائے یونیورسٹی میں دا پائے ہوں دی عزت دا معیار اس میں شروع نہیں تھیندا. پڑھن دے بعد, تعلیم حاصل کرن دے بعد, کمپیٹیشن دے امتحان دیون دے بعد, 17ویں 18ویں سقیل گھنن دے بعد وقت لوگاں دے نگاہ چوں دی عزت دا مقام شروع ہوندے. وقت لوگوں دے احترام واسطے کھڑا تھیمنا شروع کریں دن جو افسر بھی آن دے. کوئی اتنی عزت دیتی اللہ نے 14 دے علوم کو کہ جیرا گھاری چو کپڑے چاہ کے ٹر دا پے, اللہ دی رحمت دے فرشتے ہوں دے قدمہ دے گو پارو دے پھیلائیں دے ہوں. ماشاءاللہ ماشاءاللہ. اے عزت دا معیار فقط اور فقط کربلا دا مقصد حاصل کرانی, 6ویں امام دی حدیثاں پڑھانی, 14 دا فرمان سکھانی. پہلے دین کنو جس ویلے بچہ نکلدا پیا ہوندے گھر, کیوں ویندا اس دین کو سکھن پے جڑا دین کربلا جو حسین نے بجائے, ویندا پے اس دین دی معرفت حاصل کرن جس دین دی خاطر امیر المومنین علی نے اپنی ساری زندگی جنگن گزاری. ویندا پے اس دین کو سکھن جس دین کو مظلوم کربلا نے اتنی محنتاں دے بعد بچایا. پہلے دین کنو خدا دی نگاہ عزت بلند ہو ویندے, جس ویلے پہلی چھٹی تے گھر ویندے وہ والد احترام پیا کرے دا ہوندے جو مدرسے چو آئے علم دین پیا سکھ دے. میرا محترم جہندہ ادب تیڑے تے واجب ہے ہوندی نگاہ چ تیڑا ادب بن گئے. یہ کوئی تیڑی حسیت نہیں, 14 دے علوم دی حسیت ہے کہ پہلے نہیں کلو بندہ عزت دار بنا ویندے, میٹرک تک پڑھدا رہے, کوئی ہوندا نہ مقام نہ کوئی حدیث. ہاں مومن مسلمان علم حاصل کریندا پے فضیلت, لیکن جڑا طالب علم ہے طالب علم بایمانی کہ آئے 14 دا علم 14 دا دین سکھن واسطے پہلے نہیں کنو خدا دی نگاہ چوں دا مقام بلند, اندے والدین دا مقام بلند, اور جو ہی چند سالہ دے بعد پیش نماز بن گئے. کہیں بندے کو اتنی عزت دی نگاہ نہ نہیں ڈٹھا ویندا رہندا کہ جتنا ہی اپنے پیش نماز کو ڈٹھا ویندا رہندا. گل میں اہل عقل دی بیا کرے نا, بے وقوفاں دی نہیں بیا کرے دا. گل میں متعصب دی نہیں بیا کرے دا, میں گل اس دی نہیں بیا کرے دا جے دل وچ اللہ دے دین دا بغض ہوے, قرآن دا بغض ہوے, تو اندے دل وچ علماء دی محبت کتھاں آ سکدی ہے. میرا محترم گل اون دی بیا کرے نا جیڑا سمجھ دے, جڑے نن جان دے انہاں دا بدول دے بابے کوئی پتھر مارے ہن.
ماشاءاللہ صحیح ماشاءاللہ جڑے نہ جان دے تو انہاں بھئی امیر المومنین علی دی تھوڑی توہین کی تھی سب تو آخری درجہ نفرت دا آخری درجہ یہ ہوندے کہ میں کہیں کو آندہ دے کے اپنا راہ تبدیل کر چھوڑا ایمیں نا کہ میں دیکھنا بھی نہ چاہتا اور بھائی نفرت دا آخری درجہ یہی ہے کہ بندہ سلام نہ کرے اگر کسی گلی چ برابری بھی ہو گئے تو بندہ اگر برابر تھے تو نالو چپ کر کے گزر بنجے سلام ہی نہ کرے اتنی نظرہ منہ بے پاسے کر چھوڑے تاکہ وہ کو جرات ہی نہ تھی وے میرے تے سلام کرن دی اور اتوں بھی نفرت دا اگلا درجہ شدید ہے کہ اگر ایسا دو جرے حکمے کو ناسے چاہتے برابر تھی گئے میں سلام کیتا ہے بھئی سلام کرنا مستحب ہے جواب دیونا واجب ہے تو میں آقا السلام علیکم وہ اپنا واجب ترک کر چھوڑے تاکہ میں کو سلام دا جواب نہ دیواں اے ہوندے مومنین نفرت دی آخری سطح بغض دا آخری درجہ بغض دا آخری درجہ کہ بندہ بید بغض چ اپنا واجب ہی چھوڑ لے تاکہ میں عید سلام دا جواب نہ دیواں امیر المومنین علی علیہ السلام جی ہستی نال اے سارے تجربات امت نے قیتے ہیں آندہ دے کے امیر المومنین علی نو اپنا رستہ چھوڑ دے دیں او 1400 سال بعد محبت نال خطرات گھن کے جنگلہ پہاڑا تے داشت گردہ دے وچوں عبور اپنی زندگی کو کر کے تے نجف بن کے علی مولا دی جالی چمن والے امیر المومنین دا بدہن اطہر کو دیکھ کے لوگ کنڈ کر میں دیان رستہ بدلیں دیان کیوں جو علی نال ہاتھ نہ ملاونا پوے وقت اگر کوئی برابر تھی ونیا امیر المومنین علی دے مولا سلام کرے نہ چاہ تو سنتے ہوئے علماء سلام دا جواب ہی دے دے ہم آج تک میں تو کوئی ہو جی عالم مظلوم نہیں دیٹھا کہ وہ عالم آقا ہوئے میں سلام کیتے تھے فلانے میں کو سلام دا جواب ہی نہیں دے میرا محترم کوئی شک نہیں طالب علم دائی مقام ہے عالم دائی مقام ہے لیکن اللہ دی بھری کائنات عباد از پیغمبر علی تو بڑا عالم قائم بان ہے یا یہی کوئی علی جی عالم اور امت دا سلوک آدھا لے کے علی کو رستہ تبدیل پہ کریں دیں تاکہ علی کو علی نال ہاتھ نہ ملاونا پوے او جالی چم کے زوار بدن اطہر امیر المومنین علی کائنات دا منبع طہارت انما یرید اللہ لیذھب مصداق علی اسا صرف لکھیاں ہویا حدیثاں ڈٹھیاں انہاں قنہ نال سنیاں ہن علی قسیم النار والجنہ انہاں قنہ نال سنائی اکھی نال ڈٹھا ممبر تے رسول کو آہدہ النظر الى وجہ علی جن عبادہ علی نال علاوہ ہی نہیں تے دیکھو چاہ علی دو دیکھنے ثواب ہے جس نبی نے فرمایا علی دو دیکھنا ثواب ہے وہ علی دو نظرہ جھکا کے اتنی بے رخی نال گزر ویدے ہن جو علی دے سلام دا جواب ہی لدے ہونا ایڈا ساو اے بغض دی انتہا میں پہلے عرض کر چکا بغض دا آخری درجہ اے ہے کہ بندہ کہہ دے سلام دا جواب نہ دے وے کہیں کو آندہ دے کے اپنا رستہ بدل چھوڑے ہاتھ ملاونا تو دور دیگر امیر المومنین علی نال اتنا بغض کیوں ہے جنہ قنہ نال سنا نبی کنو جنہ قنہ نال سنا نبی کنو جو علی دو دیکھنا ثواب ہے اور میرا محترم او افضل علی جنہ علی دے بیٹے کو دربار صدا کے بیعت واسطے امیر المومنین علی دے بجڑے نو مظلوم کربلا نو میں تو بڑا حیران تھیا یہ روایت پڑھن دے بعد کہ جس ویلے بیعت داؤ مطالبہ مولا حسین دے سامنے رکھا گئے تو مولا حسین نے پڑھن دے بعد پہلا جملہ یہ نہیں پڑھا انہا للہ نا پہلا جملہ پڑھے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت میں بڑا سوچے آیت تطہیر مطالبہ بیعت دا آیت تطہیر
کیوں پڑھتے پہ؟ یعنی آیت تطہیر پڑھ کے حسین نے پیغام دیتے کہ یزید دی بیعت ہے نجاست تے نجاست سارے قریب نہیں آ سکتی رجس بیعت یزید حسین دے نزدیک رجس تبھی تک گھبرا دیا تھا نہیں بھیا اور رجس سارے گھر دے قریب نہیں آ سکتا جیڑے طہارت دی اس منزل تے فیض ہن اسمت دی اس منزل تے فیض ہن اس امیر المومنین علی علی طرح بغض سلام دا جواب بھئی اپنا واجب چا دیکھو چلو علی تے سلام نہ بھیجو اپنا واجب تے سارے او لوگ میں تیسری دفعہ پہ اوہ گل والا پیا کرے نا سارے اوہ لوگ جنہ قنہ نال نبی کلو سونا ہا علی دو دیکھنا عبادت علی دے چہرے دو دیکھنا عبادت علی دے نال علامنا عبادت علی دے نال بہمنا عبادت بات ایک صحابی نے عرض کی تھی مولا اصل لیتے ہیں دربار دے وچ اتنا رش ہوں دے لت رکھن دی جا نہیں ہوں دی او جوانو میرے پاسے وے دے رہے مولا تے تسا تک کو تنہا بیٹھے ہوں دے ہو تے مولا میں اپنے لفظ جکھاں 95% اوے لوگ تو کو تنہا چھوڑ کے گئے بیٹھے ہوں دے جنہ خود نبی کل سنا علی نال بہمنا عبادت علی نال بولنا عبادت علی دو دیکھنا عبادت علی ناتے کے قرآن علی بول دا ہویا قرآن علی حق نال حق علی نال مولا بدری تسا تنہا یقین کرے سو علی دے جواب نے قیامت تک آمن علی ہر مبلغ دی پریشانی دور کر چھوڑیے امیر المومنین علی نے فرمایا میڈا تنہا ہونا اور بھائی پاسو دربار دا بھر رہا ہونا قصور ہی نہ لوگا دا نہیں گل ہی نہ دے مزاج دیئے جیندہ جیندے نال مزاج ملدہ راندہ ہے او تھئی وحدہ راندہ ہے اگر ہی نہ دے مزاج چا علی ہوئے آتا علی نال بہمنہا میرا محترم کدان ایک سو جرہ نماز تحجد پڑھ دے یا حلقہ نشہ 400 پیمان والا کدان نماز شب پڑھن آلے نال آیا بیٹھا ہوئے کیوں؟ او کیوں آپ آوے؟ نمازی نال 400 پیمان والا کدان باسی کدان نباسی کیوں نباسی اور تو ریٹا ہو سی کہ اگر چرسی حکبہ کو جان دے بھی نہیں کہیں بھائی بستی چگئے ودن دھویں دی بو آئیے تے اتا حکبہ کو ملویں دن تے ملوم تھی دے چوتھی پوچھتو انہا دا تعلق آندہ ماشاءاللہ اتنی محبت اتنا پیار اتنی عقیدت ہک سوٹو بھرے دے وط بے کو دیں دے وط وہ بھر کے بے کو دیں دے تے آدھے آؤ بسم اللہ میرا محترم گل مزاج دیئے جتا مزاج مل دے رہا دے نا ہوتا جھگڑے مو کو میں دے رہا دے مزاج ملدہ ہوئے تا چرسی بھی نہیں لڑ دے ماشاءاللہ گل مزاج دی اگر انہا لوگاں دا مزاج علی نال ملنے علی دا مزاج کیا ہے علی دا میں اپنے لفظہ کی انہا کہا امیر المومنین علی دا اتنا جو تنہا کر چھوڑانے حسین دے بابے قصور کے رہا بھائی امیر المومنین علی دا انہا لوگاں دی نگاہ دے وچ کیڑا قصور ہے جو علی السلام دے جواب دے قابلی نہیں آخر انہا کل کوئی دلیل ہو سی نا انہا کل کیڑی دلیل ہے بھائی جنہ امام حسین علیہ السلام کو شہید کیتے انہا کل دلیل ہے جڑے آج آقے یزید پلید اس دا تحفظ بیٹھے کریں دے ہوندے 100 دلیلہ پیش بیٹھے کریں دے ہوندے بھائی جب تک مسلم بن عقیل دے قتل دا فتوہ لوگا نہ لیتا اس وقت تک حضرت مسلم واجب القتل قرار نہ لیتے گئے سوال ہے کہ انہاں دا جرم کیا ہے زمینہ دے رولے جائیداداں دے لین دین دے پیسے دے کہیں دا حق مولا علی کھا دی ودا مدینے دے بھی البتہ علی دا حق تا لٹا گیا علی کھا دا تا کہیں دا لے اور بھئی جیڑا مظلوم ہے جیڑا حق کی کھا دا گئے اس دے باوجود بھی سلامی ہوں دے نہ کرو جو کو لٹ گنو گل سمجھ آتی پہ یا کوئی نہ کردار دی بلندی تے اتنا فائز علی علم دی بلندی تے علی تو وڈا عالم کوئی نہیں یتیم پروری دیکھو تا علی تو وڈا یتیم پرور کوئی نہیں
بہادری دیکھو تو علی تو وڈا بہادر کوئی نہیں، شجاعت دیکھو علی تو وڈا شجاع کوئی نہیں، غریب دا ہمدرد دیکھو علی تو وڈا ہمدرد، سخاوت دیکھو علی تو وڈا سخی کوئی نہیں، عدالت دیکھو علی تو وڈا عادل کوئی نہیں، لوگاں کو لٹوامن والا، نقید حق کھامن والا، لوگاں دے گھر تک کھانے پہنچامن والا، یتیمہ دے دروازے تے ونج کے دستک دے کے اپنے کندھاں تے چاہ کے پہنچامن والا، اس دے باوجود بھی علیہ السلام دے جواب دے قابل ہی نہیں۔ وجہ کیا ہے؟ جیدہ کردار اتنا بلند ہے، لوگ اوندے نال نن باندے، مدینے دے چوکہ دے گلیاں تے بھریاں پیاں ہو دیاں، امیر المومنین علی تنہا بیٹھے ہو دیاں۔ علی تنہا کیوں تھی میں دہا؟ آؤ ذرا مولا کل پوچھ دیں کہ مولا تو سا تنہا کیوں رہ گئے؟ علی نے فرمایا فقط میں تنہا نہ رہی آؤ میرے منن والا، جے حق آپ سے تا علی پی آہدائی تنہائی واسطے تیار تھی وائیں۔ تیرے چنگے چنگے سجانی تے کو چھوڑ ویسے، جڑا تے جائز کو جائز آکھا، ناجائز کو ناجائز آکھا، جڑا تے حلال کو حلال آکھا، حرام کو حرام آکھا، بڑے بڑے پیارے سجن، تیری دعوت پکائی پہن پہلی گل پہ میں جیاں، کوئی ضمیر فروش بندہ اگر گیا بیٹھے کھانا کھاون میں ناکساں، ایسے ہی تو سا خمسہ حساب کیتا یا کوئی نہ، ایک کھانا حلال ہے یا حرام، میں اتنا ہی اپنے الحمدللہ ماشاءاللہ بڑا تکلف کیتا نہیں، اے ڈیشی پکی پئی اے پکی پئی اے پکی پئی نے بڑی محبت فرمائی، میرے اندر وہ اخلاقی جرت نہیں رہ گئی جو میں اتنا پوچھا چاہ جرے ڈا بارہ کھانے آئے پہن کیا ہی دے ویچ حسین دی ماں دا حق تاں جو میرے واسطے 4-5 کھانے پخین کیا تیرے سجو کھبو غریب ہم سے نہیں رہا دے، کیا تارے نال کوئی بیوہ دا گھر تا نہیں بتاؤں دے یتیم بھوکے پہ سمدے ہوں میں، تو ادھر ادھر کی نہ بات کر تو بتا کہ قافلہ کیوں لوٹا، مجھے رہزنوں سے گلا نہیں تیری راہبری کا سوال ہے، میں جہلہ نلگل نہیں کرے دا، میں انہا نلگل بھی کرے نا جنہ کو پتہ ہے جو خمس کرنا کتنا ضروری ہے، میں انہا نلگل بھی کرے نا جنہ کو واجبات دی اہمیت دا علم ہے، میں انہا نلگل بھی کرے نا نہیں میرا محترم سالے اندر بھی اخلاقی جرت نہیں رہی، کیسا کہیں مومن دی میں ہی نہیں آدھا بد اخلاقی بندہ کرے، ہر بندہ قبلہ یار شاہ صاحب نہیں بن سکتا کہ ہر بندہ یار شاہ صاحبہ کو لہجے جو تلخی رکھے تے اگلے مومن کو آکھے این کر تے او اگو دیر ہی نہیں لیندہ انہا دا تقوی اتنا بلند ہے جو وڈے وڈے فرعون دے علم دے سامنے جھوک میں دیا اس دے تقوی دے اگو لوگاں دی گردن جھوک میں دیئے عمل دی تلوار نال عمل دی او بھئی فرعون دا سارا لوہے دی تلوار نال نہیں کلم تھی دا عمل دی تلوار نال تھی دا عمل دی تلوار ماشاءاللہ انہا بزرگا کل دا عمل دی تلوار ہے کوئی جیڑے وڈے عہدے آلہ کوئی جیڑا وڈا زمیندار سرکش ونیا سید حق جلال ہویا ہیک جملے دے نال ان دی تقدیر بدل میں دیئے ایسا کیتا کچھ نہیں مگر توقعات صحیح رکھ دیں کہ جی میں قبلہ یا شاہ صاحب مطالبہ کرے دیں نہیں میرا محترم جب تک اسا اپنے آپ کو تیار نہ کرے سو تبلیغ واسطے ریاضت کرنی پوسی ریاضت اگر اللہ نے موسیٰ کوئی نبوت دے منی تا 40 نہیں وَوَعَدْنَا مُوسَى 30 لَيْلَةً وَأَتْمَمْنَهَا بِعَشْرٍ 40 نہیں تا جناب موسیٰ ہی ریاضت کہتی ہے میں بڑا مطمئن لیت ایک بچہ گئے مدرسے دے وچ پڑھن واسطے اس دی والدہ 40 نہیں تک زیارت عاشورہ پڑھ دی رہی ہے جو میرے بچے دا دل لگ ایمیں نہیں کچھ کرنا پوندے کچھ کرنا پوندے میرا محترم عمل دی تلوار مضبوط ہوئے اسد اگر کھا بیٹھے 3-4 کھانے اتنی دعائیں مگین جو 15 منٹ لگ میں در کھانے دے بعد دعا مگنا عیب نہیں ساری قوم دی ساری تھنکنگ کی نیگیٹو تھی گئی ہر گل نفی دے انداز وچ سوچنا اگر ادھا مطلب نہیں جو میں کہے 15 منٹ دعا مگ دے رہ گئے بعد جا کھا جی ادھا مطلب ہے کھانے تو بادشاہ آگے دعائیں مگن دی لوڑی نہیں نفی نمان پازیٹیو تھنکنگ رکھنی چاہیے سکول آف تھاٹ کو نیگیٹیو نہیں ہونا چاہیے میرا محترم جدہ 15 منٹ دعائیں پہ مگ دیں 10 منٹ دعا مگنی چاہیے 5 منٹ کو حلال تے حرام ڈس جا
جیڑا کھانا بچ گئی سجو کھبو جیڑے غریب مسکین فقراء تھوڑے طبیعہ خبراتا نہیں ڈل دی دی گرد قسم والعصر ان الانسان لفی خسر انسان خسارے چی مسلمان دی گل نہیں انسان خسارے الا الذین آمنوا میرا اللہ کی گھاٹے جو کوئی بچ ہی سکتے اللہ نے 4 پیپر دسے نے اس صورت دے اندر 4 امتحان 4 پیپر انہا چوہاں پیپرہ جو پاس تھی ہونا ضروری ہے اور چوہاں پیپرہ جو 100 نمبر گننا ضروری ہے 33 اللہ پاس نہیں 40 اللہ پاس نہیں 4 پیپر اللہ دی ذات نے جیسے جرہ میں گھننے اِلَّا الَّذِينَ آمَنُوا پہلا امتحان ایمان دا وعمل الصالحات ایمان تو بعد عمل وتواصوا بالحق تیسرا پیپر حق تے رامنا حق تے قائم رامنا حق سننا حق آکھنا حق دے ہوتے قربان تھیمنا حق دے ہوتے کمپرومائز نہ کرنا حق دے ہوتے لوہے دی دیوار بن ونجنا خود کٹیج ونجنا تے حق کو کٹیجن نہ دیونا اوکھا امتحان وتواصوا بالحق وتواصوا بالصبر چوتھا پیپر صبر دا میں اللہ نے تیرے ایمان دا امتحان صبر دے نال گھننے دکھ آ گئے تکلیفہ آ گئی ایک بندہ میں کو ملنے دے اپنے ابا و اجداد دا رستہ چھوڑ گیا اس نے کہا جی لوگ اسلے نال سلوک چنگا نہیں کیتا میں چھوڑ دیتے اپنے ابا و اجداد دا رستہ میں کہیں دا قیم مطلب ہے کہ مظلوم کربلا رسول دے ٹور ونجن دے بعد امیر المومنین دے جتنے مصائب آئیں کیا مولا علی نبی دا رستہ چھوڑ دیتا لوگاں دیا بد اخلاقیاں دے نال راہ ہدایت نہیں چھوڑنا چاہیے بلکہ راہ ہدایت قربان بھی ہونے واسطے تیار ہونا چاہیے میرا محترم اوکھا امتحان عمل عمل بہت مشکل عمل آکھنا بڑا آسان ہے اِلَّا الَّذِينَ آمَنُوا ایمان ڈھیر سارے لوگ جن وعملوا الصالحات ایمان تو بلد کامیابی عمل نہ لے بلکہ بزرگ علماء ہی مثال دیں دیں کہ انسان ایک پرندہ دی مانے دے ادھے دو پر نہیں ایک علم اللہ پر رہے عمل اللہ اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ ایک پردہ نام عقیدہ بے پردہ نام عمل اے دوہے پر سلامت ہوئے تا جنت تک پرواز کر سکتے اگر ایک پر ترٹا ہویا ایمان اللہ ٹھیک ہے تے عمل اللہ پر ترٹا ہوئے وقت بھی نجات نہیں اگر عمل اللہ پر ٹھیک ہے تے عقیدے اللہ پر ترٹا ہوئے ایمان اللہ وقت بھی نجات ممکن نہیں جی میں ایمان مضبوط ہے نال اتنا عمل مضبوط ہوئے اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ اور نیک عمل کریں دے رہے وَتَوَاصَوْا بِالْحَقِّ تواسی حق وَتَوَاصَوْا بِالصَّبْرِ تواسی صبر صبر دا دامن حق دا دامن ایمان تے عمل اے 4 امتحان اللہ دی ذات نے اس صورت کی دسے میرا محترم ایمان کو بعد عمل اور پوری دنیا مار عمل اج کھان دی پئی معصوم نے توانے سارے دین دا معیار عمل ویسے عمل زبان نال تا میں بہت بڑے آسمان تو بڑے تارے توڑ سکتا ماشاءاللہ ماشاءاللہ زبان دے نال میں 2 گھنٹے بولنا شروع تھی وہاں متقی دے اتے حیران تھی ویسے بھی متقی دی علامات نشانیاں مولد شیعہ انہوں دے زبان نال ہر بندہ ابو ذری بن سکتے کمبری بن سکتے وزدہ مدینہ چھوڑ کے ربزے دے جنگل ٹوڑن نال ابو ذر بن دے گھری جبان ہن نال ابو ذر نہیں بن دے رہا دے می سمدیاں مثالہ رہنیاں سوکھیاں 90 سال دی عمری جی ایک پاسو ایمان آ گئے ایک پاسو اہلی آ گئے میں پاسو جان آئی الٹا لٹخیل کے زبان کٹا کے اہلی دے فضائل دنیا نہ کو سنا کے دنیا تو ٹر رہے ایمان عمل نس چھوڑا میرا محترم عمل اوکھے کتنے سارے بندے ہیں جرے خمس دا حساب رکھی پہ اگر تو ساسا ٹربوں بھئی تو چل دیں تو جتنے آئے بیٹھے ہوئے ہر ایک دے دروازے تے دستک لیں دیں ہر ایک وعدے میں وہاں اپنا خمس اللہ رجسٹر چاہیے بس ایک دن جمع تفریق مریں دیں نہ چاہ نہ پانی نہ کھانا باقی کوئی شے نہیں آج فقط دوسرا ایسا نکلے ہیں سینڈ دے حق دی خاطر دیکھا دے دیا کیڑے مومن کل حساب
بات میں دیکھ گن سکے کیڑے گھر امام زمانہ آسی دیکھ گن سکے کیڑا بندہ تیار بیٹھا ہے اپنے برتن کے زمانے دے امام کو کھواون واسطے اگر تھوڑے سارے برتن اس قابل ہی نہ ہون جو زمانے دا امام ہی لازم بے سنگے یا جام پانی دا پی سنگے میرے محترم گل عمل دی لحظہ اثر تھی دے نمہار تے اثر تھی دے لونی اثر آندے تریلی اثر آندے 4 5 6 میسیج آویں دے اسا خون کا حساب کرنے آؤ بسم اللہ اس کے بعد کوئی خبر نہیں میرا محترم عمل کرے سے کامیابی ہی فقط سنن نہ نجات نہیں عمل نہ نجات اور علماء دی ذمہ داری تا مومنین کل بہت زیادہ تھی گئی کیونکہ علماء دے بارے نبی نے فرمایا او مناء الرسول رسولوں دی محنت دے اس وقت امین علماء امین خالص دین علماء نے سنے اپنی جان تے سودا لا کے اللہ دا خالص دین تھوڑے تک پہنچامنا علماء آج ہر پاسو بے دینی دے طوفان پہ چل دے ہر پاسو بے دینی دے سونامی پہ چل دے ملحدین آج کل سوشل میڈیا دے ہوتے اتنے متحرک تھی چکے جڑے وجود خدا دے منکرین اسد ہے تو نمازاں تے جشنانے رونا جو نہیں نکلے نمیاں بجلیاں پیاں ڈھاندیاں تھوڑی قوم تے تھوڑے بچاں تے نمیاں بجلیاں پیاں ڈھاندیاں دیکھو نا پہلے تو ہوندے نا بڑا خطرات نال نمٹ گندے تو جے کو خطرے دا پتہ ہی نہ ہوئے کرما آلے کو کہ ساجے سر تے بدل کیڑے مڈلان دے پہنے خطرات کیڑے جنہیں دا ساکو سامنے بعد ہی بندہ حل کریں دے نا پہلے تو پتہ لگے جو مشکل کیڑی حالے تک تو سارے کل تشخیص نہیں تھی جو آمانہ لیا نسلہ تے کیڑے کیڑے مسائب علام ڈوک آن دے پہنے ماشاءاللہ ماشاءاللہ میں تھوڑا جی ملحدین کو پڑھے انہا جنہیں وجود خدا دے ہوتے انقار اور دلیلہ پہلے دے جیڑا کام سارے مذہبی توحید دے بارے دیا کھڑے تے جیڑے سارے بچہ کو توحید دے بارے دلیلہ آدین ایک دوجی دلیل دے ہوتے خدا کو چھوڑ ویسے جنہیں او مضبوط دلیلہ کھڑے دے ماشاءاللہ ماشاءاللہ ایو کچھ نہ لوگا کل علم کھڑے دے ایو کچھ خدا دے وجود دے بارے نالج رکھ دے اور وہ اتنے تکڑے تھی چکے اور انہا ایک سوال ایک شبہ چھوڑے میں نے ایک دوست دے نال ہمیشہ ڈیبیٹ تھی دے رہا دے انہا شبہ چھوڑے ملحدین نے کہ اگر تسا مسجد دے محرابی ہورا دے ہوتے بولو تو جائز ہے اگر اسا سڑک تے کھڑ کے مستورہ دے بارے بولیں دے کھڑے ہیں تو ناجائز ہے یہ منافقت دا جواب ہے ایسے نفسیاتی رنگ نال شیطانی رنگ نال نوجوانہ دے ذہن تے حملہ پہ کریں دے ونجو اپنے علماء کل پوچھو اے جو حوران دے بارے تھوڑے صفحے لکھے پہن تے تھوڑیاں سورۃ الواقعہ دے اندر حوران جنت دا ذکر ہے تے انہاں دے بارے سارا بیان کیتا پہ صفحہ دے صفحے لکھے پہن تسا ممبر دے محراب نماز تو بعد دعا میں اگر حوران دی شکل و صورت بیان کرو تو تھوڑا بیان کرنا جائز ہے سادہ بیان کرنا ناجائز ہے اگر اسا سڑک تے کھڑ کے بیان کر چھوڑے سڑک عمومی جائے محراب خصوصی جائے ممبر خصوصی جائے ہون تو خود اندازہ کرو کہ تھوڑا بچہ کتنا تکڑا تھی کہ اسلام آباد یا لاہور یونیورسٹی چوائندہ پہ خدا دے وجود دے بارے یا ائمہ دی تعلیمات دے بارے وہ کتنا یقین ہے کہ کتنی دلیلہ رکھ دے کہ جڑا ویندہ پہ تا مسلمان دا پترے جڑا 4 سالہ بعد ڈگری گھن کے آسی پتہ نہیں کیڑے مشرق دیا تعلیمات دا کے مبلغ بنے ماشاءاللہ ماشاءاللہ میرے محترم اپنی اولادہ دے ایمان دے بارے خود سوچو جتا انہاں نے تسا فیساں پوریاں کرنی ہیں انہاں دے آمد و رفت دا خرچہ تسا پورا کریں دے ہو پک اینڈ ڈراپ تسا پوریا کریں دے ہو کروڑ ونجن یا بکر ونجن سوزوکی اللہ کو کرائے خرچے تسا دے دے ہو بیمار تھی ونجن علاج آپ کرائیں دے ہو بھکھے ہو میں کھانا تسا دے دے ہو جڑا ہر ضرورت کپڑے دی کھانے دی علاج دی فیساں دی سکول دی تسا ہر ضرورت اپنی اولاد دی پوری کریں دے ہو ایمان علی ضرورت پوری کیوں نہیں کریں کیا یا تا سارے نزدیک انہاں دا مومن ہو کے دنیا تو ٹرنا ساری ضرورت نہیں اساں ہی شے کو سمجھ دے جے سمجھتے ہیں تو یہ ضرورت کدن پوری تھی کون کرے سی ضرورت پوری اور بھائی قرآن قانون قرآن دسندہ پہ حلال کیا ہے حرام کیا ہے قرآن دسندہ پہ جائز کیا ہے ناجائز کیا ہے
اسا من کے جڑا مر گئے ان دی قبر دے اوتے جائز ناجائز دسیں دے بیٹھے ہیں او قبر والے کو جائز ناجائز دسن تو پہلے جیندے کو دس جائز کیا ہے ناجائز ماشاءاللہ ماشاءاللہ جڑا زندہ ہے وہ دسن دی ضرورت ہے حلال کیا ہے حرام کیا ہے زندہ باد بھائی موئے کو جو تسا قانون پڑھ کے سناؤ بھئی یہ ٹریفک اللہ کل ہونے قانون علی کتاب ہے بھئی اشارہ کیویں لاونا ہے ریش ڈرائیونگ کرنی ہے یا نہیں کرنی کتنی سپیڈ تسا چل سکتے ہو کتنی سپیڈ نیوے چل سکتے سپیڈ بریکر کتھا لگے پین اتا کتنا رکنا ہے میرا محترم ہر جو اشارے لگے کھڑے ہونے سبز بلے تکے کرنا ہے پیلا بلے تکے نشانی ہے سرخ بل ونجے تکے نشانی ہے ان سارے چھوٹے موٹے قانون قرآن ہی تے وہ کچھ اشارے دسیں کتھیں روکا ہے کتھیں جمپ ہے یہ سارے قوانین اگر کوئی بندہ ایکسیڈنٹ تھی گئے تے مویا پائے بندہ ان دے سراتی ونج باوے تے وہ کے خیال کریں سرخ اشارہ بلے تا بندہ رک میں دے سبز بال ونجے تا بندہ چل پوندے سیانا بندہ اکسی جیرا ایکسیڈنٹ نال مر گئے ای کو نیلے پیلے اشارے دے سمجھے کیا ضرورت ہے ہون کوئی موٹر سائیکل چلامنی ہے جو ہونی کو ٹریفک دے قانون پہ دسیں دے جے بجام نہیں تا کہیں جیندے کو دسا تاکہ جیندہ ہاتھ سے تو بچ بچے ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ سلوان ماشاءاللہ مومنین نبی لے گھبراتا نہیں گیا او میرا محترم کا قرآن قانون ہے اور قانون زندہ بندے کو دساؤ جرا عمل کر سکتا ہوئے قرآن یا حلال نسا یا حرام یا جائز نسا یا ناجائز یا خالق مخلوق دی پہچان نسی ہے میرا محترم قرآن آیا زندہ واسے کوئی شک نہیں قرآن پڑھنا ثواب قرآن پڑھنا عبادت قرآن پڑھنا نال مرحومین دے گناہ معافتین دن لیکن قرآن قانون دی کتاب ہے قانون دی کتاب قانون اس کو نہ سمجھے جرا قانون پہ عمل کر سکتا ہوئے جرا دنیا تو ٹور گئے مڑا مٹیاں چا سم گئے ہوں اٹھی کے جڑا عمل کرنا ہے موئے کو قانون نہیں سنواونا جیندہ کو قانون سنواونا ہے پہلی گل اور دوسری گل ہے میرا محترم یقین فرمے سو اس وقت امام زمانہ علیہ السلام دی توہین دا سبب جتنے اساں پہ بڑھنے ہیں اتنا کوئی نہیں پیا پڑھتا غیر انکل تصور گلہ ہے جو توہین پہ کریں کہیں دے مقدسات بھی توہین کرنا جلے سارے علماء دا فتوہ ہے کہ کہیں دی بھی مقدس ہستی جیسے توہین نہیں کریں فعل حرام بس ساریاں مقدس ہستیاں دی کہیں کوئی اجازت نہیں توہین کرنے امام زمانہ دے بارے جلی لب کشائی تھی دی بئی ممبر حسین دے ہوتے میں ایسے لفظ بے حجاب گلی کوچہ لے لفظ میں استعمال نہیں کرنا چاہتا جڑے لفظ انہاں دے واسطے استعمال کرتے دل انہاں لوگاں نے امام زمانہ دی رج کے توہین کی تھی انہاں 2 سالہ دے اور جیڑا ہی مجہول نسل اور جیڑا ہی بد نسل بندہ اٹھ دے اور رسول دے پتر دی توہین بھی کریں دا ہوں سکونہ لوگا کل شکوے اور انتہائی سارے دلی غیظ و غضب سارے دلی شدید نفرت ہے جو سارے زمانے دے امام دی توہین کریں دیں اور توہین کرن دے بعد سوشل میڈیا دے ہوتے سارا دل دکھاون واسطے سارے امام تو پہلے اور رسول تھوڑے رسول دا پتری جڑی رسول دا کلمہ پڑھ دی یہ نہیں جو شیعہ دے بغض وچ آ کے بندہ اولاد رسول دی توہین بندہ کرے بھی شیعہ دا امام ایسا اس گلو توہین پہ کرے دیں صرف شیعہ دا امام نہیں جڑے نبی دا تم کلمہ پڑھ دیں اسی نبی دی اولاد ہے یہ سمجھ گنے کہ شیعہ دا امام سمجھن کو پہلے تو رسول دا پتر سمجھ لے کا کہیں دی توہین پہ کریں دیں اور جڑی توہین اساں پہ کریں دیں وہ ہے جیسا زمانے دے امام کو اسا تا جان دیں اسا تا سجان دیں سب کو تو ان دے مقام دا پتہ ہے سب کو تو اس دی منزلت دا پتہ ہے سب کو تو ان دی پسند دی پتہ ہے سب کو تو ان دی ناپسند دی پتہ ہے لیکن اسا کتنا دکھیں دے ہیں ان دا دل جڑے امام بارگاہ دے وچ جماعت علی نماز نہ پڑھن دے دے جو تھیں تبل تے پگل وج دے پے ماشاءاللہ ماشاءاللہ جس امام بارگاہ دے وچ اذان نہ دے ون دے دے اج تھیں نصیب و لال آ کے گانے کری جاندی ماشاءاللہ ماشاءاللہ جس ماحول دے وچ مرد و زن اکٹھے نچ دے پے ہوویں اوتھا زمانے دا امام رووے نہیں تبیا کہ ماشاءاللہ ماشاءاللہ کیوں پہ روئیں دے ہیں اس زمانے دے امام میرے محترم اگر پوتر جوانی چڑھ پیے
بے شک تو خوشی کر خوشی دا یہ مطلب تا نہیں جو تیری خوشی دیتے زمانے دا امام اتنی ہنجوں وہاوے اتنی ہنجوں وہاوے پہلے تنہا ہے اللہ جانے صبح دی نماز تو بعد جنت البقیع ونج روندے بطول دی قبر دی سران دی ونج روندے نجف ونج روندے کربلا ونج روندے فجر دی نماز وقت نال چپڑی کر نوجوان آجا فجر دی نماز تو وقت نال پڑھ دیں زمانے دا امام خوش تھی دے تیرے حق جو دعا دے دے میری قوم دا غیرت مندہ اتنی عبادتاں دیا اوکھیاں شبیہاں کہیں کل کونی جڑیت تے کو اللہ نے عطا کی دنیا دے اندر جتنے لوگ نماز پڑھ دے پہنو نا کرنو نا حسین دے سجدے دی مثال کوئی نہیں اے حسین اللہ سجدہ تھوڑے کرو امیر المومنین اللہ سجدہ تھوڑے کرو اتنی اوکھیاں ازانہ کہیں کل کوئی نہیں جڑیاں ازانہ تو سن دیو نبی تو بعد بلال دی ازان بطول دا رومنا غش کرنا انوی مہ رمضان علی دی ازان علی دی دھیاں دا کوفے چ سن کے رومنا بات دہویں دی فجر تا علی اکبر دی ازان جے تک نسلہ پیاں جیسن تے روندیاں راسن انہا ازانہ انہا سجدہ تو بعد ہی اگر میری قوم متوجہ نہیں تھی نمازاں آلے پاسے اگر حسین دا سجدہ ہی تو کو سا کو محراب تک نہیں گھل گیا بات کائنات دی کوئی طاقت نہیں جڑی تو کو سا کو سجدہ تک دینا بھائی اگر علی اکبر دی آزام دے بعد نہیں تو جے تو بھی تک گھبراتا نہیں گئی نا آباد و شاد رہو اپنے غمج کا لہنہ رہو زیادہ پڑ گیا 40-45 منٹ تو زیادہ گفتگو ہو گئی ہے بس میں کوشش پہ کرے نا چند 17 مسئلہ دیاں پڑھا ہک آخری گا لے پہ کرے نا جتنے جوان آئے بیٹھے تو سانجد اپنی شادی دے اتے نچن والے مقامنے ہوندے نو کچھ جواز بنے دن ماسیاں ناراضن کچھ دن چاچے ناراض تھی دین کچھ دن ماما دی خواہش ہے تو ماما دی خواہش دے احترام کر ماسیاں تے چاچیاں کوئی راضی کر سجنا کوئی راضی کر جڑا شادی منہ کو ونجی تے سارے سجن راضی ہو ونجنی وقت لگا ونجے مسجد دی تے اپنے آپ کل پوچھیں سارے جو راضی ہیں لیکن بطول دا پتر تو ناراض نہیں بیٹھا دیکھا میں زمانے دے امام کو تو نہیں روایا ایو کچھ ہے سوچن نال ہی بندے ہور بن دے رہ دین اور میری قوم دا غیرت مندہ حجر اسود دی آج بھی عزت باقی ہے ہر شیعہ سنی اسلام دے ہر فرقے نال تعلق رکھن والا حجر اسود کو چم دے حجر اسود کو نبی ہیک پاسو چمہ حجر اسود دا ہیک پاسا دیوار دے اندر آ جتنی نبی چمہ ہیک پاسا چمہ سی اللہ جانے کیڑا پاسا چمہ سی جیندہ ہیک پاسا چمہ ہاس او آج تک چمیدہ پہتے جڑے حسین کو ہر پاسو چم دہا نبی جائے حسین دا سینہ چمہ جائے حسین دے ہونٹ چمے جائے حسین دے جوڑ چمے حسین کو ہر پاسو چمہ جڑا حسین دنیا تے آئے نا اور میری قوم دا غیرت مندہ جڑا حسین دنیا تے آئے نا بطول دے بابے فرمائے یا علی میرے بچڑے دے کندھاں چو پکڑ کے میرے سامنے اینج چا علی اینج چا کھڑے نبی پیشانی چمے رننا ہونٹ چمے رننا سینے دیا ہڈیاں چمیاں رننا جوڑ چمے رننا سمجھ نہیں آندی کہ نانا کیوں حسین دے جوڑ چم دے دے روندے سمجھ نہیں آندی کیوں ہونٹ چم دے دے روندے میرا محترم میں تا راز اس ویلے کھلا جڑا ہونٹ زخمی ہنی پیشانی ٹوٹی ہوئی آئی جڑا حسین دے سینے دیا ہڈیاں پامال تھی گئیاں ہیں جڑا غریب کربلا دے جوڑ ترٹ گئے ہیں اس ویلے پتہ لگے جو نانا ہر جوڑ کیوں چم دہا میرا محترم تے آخری گل کر کے پھر عبادت مکمل کرا اے جڑا جانور قربانی واسطے ذبح تھی دے اگر بچے 10 ذی الحج کو گھاری جو رسی جو چھکیاں دے ہوئے نا ان دے قدم نہ اکھڑ دے ہوئے کوئی ان دی جلدی چو پکڑ کے انہی چو پکڑ کے دھکے دے وے تا نال اللہ دے نا ان دی بے حرمتی نہ کر یہ اللہ دے راہ تے کسنے انہا مطلب ہے اللہ دے راہ تے حیوانی کسدہ پیا ہوئے ان دی عزت ہو دی آپ دس جرا نو بھیرا کو ہا کے پیا کسدہ ہا اجرکم میری زبان کو جرت نہیں جو کیڑے رنگ نال مظلوم دیا ظلفاں چا ہاتھ پاتے میری زبان اجرکم اللہ میری زبان کو جرت نہیں کیڑے رنگ نال اکبر دے بابے دی کروٹ بدلیے سی میری زبان کو جرت نہیں جو کیڑے رنگ نال ضربہ مرین دا
بس آندہ پہ مہ رمضان تے سن سو امیر المومنین دی شہادت ہر مصیب خان پڑسی ہک ضرب مار کے دوڑ گئے ابن ملجم ہک ضرب ماری اس تے دوڑ گئے ہک ماری اس تے دوڑے دوڑا اس گلو ہے ایکو پتہ ہا جو علی دے پتران دی صف کھڑی ہے علی بے وارث نہیں اجرکم اللہ شلا دنیا دے غم وچ کدہ نہ روے ہک مار کے دوڑا اس گلو ہے جو علم علی دے بچڑے کھڑے نہ ڈامی دی ڈھل دی دیگے رہی اکبر دا بابا ہا بھین دروازے تے آئی کھڑی آئی پوتر بیمار آسی اے سائیاں کڑ کڑ کے ضربہ مریندا اے سائیں اجرکم اللہ سائیاں کڑ کڑ کے اس گلو مریندا جان دہا ایدہ اکبر ٹور گئے ایدہ غازی ٹور گئے ایدہ پوتر ایدہ چھڑا مانا لے کوئی نہیں رہے ایدہ بھینی پردہ داریں بہر نہیں آ سکدیاں او میری قوم دا غیرت مندہ بھین قداوی بھرا دے قاتل نل نہیں آلیں دی زینب علی نہیں منت کی دی اس منت دہدہ پہ جڑا کس دا پہ یہ ماں بطولے یہ نانا رسولے چھڑا لے ابن ساتھ چھڑا لے جڑا کس دا پہ زہرہ دا پترے بھین دی حقل سونی قاتلی ہے سونی مقدولی ہے سونی مارنا لے بھی ہے تے سونی زینب دی حقل قصانا لے بھی ہے قاتل کانڈ کر گئے جو زینب دا حوصلہ بلند نہ تھی میں ولا میرے نال بولن دی جرات نہ کرے تے جڑا حسین سنیے نا میرے پاس دیکھیں کس دا پیا نہ سار چاہ نہیں سکتا ایڈا خیرت ماندہ ہی میں سجا ہاتھ چاہ کے آدھے والمان میں تسا خوش ویسا میری خیرت برداشت نہیں کریں دی میں نے جی دیا میں نے قاتل نال شالا دنیا دے غم مجھ کا دہنہ رو میں آخری ازادار تک لہدہ پیاں شالا اپنے غم مجھ کا دہنہ رو چل دیا رہی ہیں ضربہ بیر پردہ نہیں آمن دے دا اندر بھیرا دی محبت نہیں ونجن دے دی جدہ کس گئے بھیرا تے رکا چوہائی خون تے کمینے نے کیتا حسین دا سر بلند اس ویلے نوے ہاتھ سر تے رکھے پچھلے قدمہ تے ٹوڑ دی گئی ہے تیرے دی بھیرا دے سر دو گئی ہے او خیمے جو نہیں گئی جتا بھر جائیاں بیٹھیاں اتا نہیں گئی جتا بھینا بیٹھیاں او جوانا اتا گئی ہے جتا سجاد ستایا کھر نہیں زنگی جھر پئیے آدھی آنکھ کھول کربلا دی جنگ موق گئی ہے تڑپے سجاد مرحبا اپنے غمج کا لہنہ رو میں آدھی آنکھ کھول کربلا دی جنگ موق گئی ہے او جوانا جدہ فوت کیا ہو دیا ہر بندہ اعلان سن گئے خبرہ مل دیا سجنہ کو سجن دے سیدن جو فلانا مارا دیا عجیب اطلاعی ڈھانی دی ڈھلدی دی گے رہی نسرالی زینہ گئی ستایا سجادہ دیا کہ کھول بابا کو سنی ہے اجرکم اللہ اجرکم اللہ شلا اپنے غمج کرانا روئے آدھے اما فضا کناد دلر ہٹا کناد دلر ہٹا میں بابا دیکھنا چاہتا جدہ کناد دلر ہٹا سجاد دین پہیے بابے دسر نوکنے زد سوارا دوئے حد پیشانی تیرا تیادے بابا بیمار بچڑے دسنا اجرکم اللہ بس آخری چند جملے زیادہ پڑھ گیا قبلہ نے انتظار نہ کراما اور میری قوم دا غیرت مندہ دستور جدہ بھیری کو پتہ لگ ونجے جو بھیرا کس گئے بھیرا مارا گئے وقت بھیری دنیا دی ہر مصروفیت بھول میں دین بھیرا دی سرا دیا میں دین 70 قدم دا فاصلہ اکھی نال کس دا دی ٹھیس جدہ پتہ لگ گئے جو حسین کس گئے زینب سرا دی کیوں نہیں آئی ہاتھ نہیں بڑھائے پیر نہیں بڑھائے مجبوری کہری آئی غیرت القوم انہوں چادر لٹی دی پئی آئی انہوں گھوڑے پہ بھج دیان ای رنگ اللہ شلا اپنے حمد میں حوصلے نال چند سطرہ پڑھنا چاہتا انہوں کمینے آندے رہن علی دیا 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 چادرہ ودے لٹے دے ہن جدہ چادر لٹیے پھرا دا قتل بھول گی ایس او میری قوم دا غیرت مندہ ایدہ پیارا سی برکا ایدی پیاری سی چادر اس ویلے حسین دی رات بھول گئی ہے ہکو بین کر کے آدھی واہی جاوا ہائیو میرا پردہ ہائیو میرا برکا اللہ تیرے پردہ داران دے برکان دی حفاظت فرما اپنے غمت کڑانا روے ہو میری قوم دا بزرگ بس آخری جملہ تیری عبادت مکمل کرنا چاہتا گھوڑے بھجتے رہن وزنی گھوڑے
اکبر دی لاش تے نہیں گھبرائی عباس دے بازواں تے زینب نہیں گھبرائی جدہ پتھراں دے ڈھیر تلے بھرا لٹھیس زینب دے چہرے تے موت دی زردی آ گئی ہے علامہ قزوینی لکھ دے اللہ پردے ہٹائیں زینب کو سامنے نانا نظر آیا ہے آدھے نانا حاضہ حسینون نانا دیکھ تیرا غریب بچ رہے ذریت کا مقتلہ نانا پوتر مارا گیا ہے وہ بناتوں کا سب آیا نانا دیکھ تیرا دھیا دیا چادرہ